جبریل نے عرض کی تھی کملی والا میں تے چپ کر جاواں فرشتے پوچھنا کی جواب دیواں گا میرے آقا نے فرمایا جبریل عشق دا راز ہے عرض کی تھی کملی والا میں فرشتیاں نوں جواب دینا عرض کی تھی دس دیو کملی والے خوشبو کتھوں آ رہی میرے آقا نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار ہے انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے ہیں او دے ہوکے دی خوشبو پی ہوندی ہے عرض کی تھی کملی والے او اونٹا والا یار کون ہے فرمایا جانا خواجہ اویس کرنی ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے گھر آ دینے تے رود آ کے ماں دے قدم دبا کے کہنے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں آج ماں دی قدر آج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ انہیں ویکھن نبی نو جانا ہے تو پوچھو دا ماں کو رو تے کہندہ امی اجازت ہوئے تے نبی ویکھاں نوجوانوں اینا ماں دی قدر کریا کرو نہیں تے پوچھو کسے اس کو جدی ماں ٹر گئی ہے میرے آقا نے پوچھا گیا سی کہ ویس نے مقام کیوں ملے تھے حضور نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی آپ دی ماں اکھاں تو نبی نہیں سن نظر نہیں سی آندہ ماں دی قدم دبا کے روز عرض کرنی اماں جی اجازت ہوئے تھے مدینے نبی ویکھاں آج تے ماں پتر نو بلاوے نا پتر گال سنتے پتر نے جو گوری پا کے ماں بلوے کے کہندہ میں تو ہاڑی گل نہیں کر رہا میں اونا پتران دی گل کر رہے ہیں جنہ دی ماما رو کے میرے کو لا کے کہندی آسی صاحب کو تویز لکھ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں جنہ دی ماما رو دیاں تے باپ کو لاندے اور جنہ دی ماں بلاوے تے وہ بول دے نہیں پر قدر پوچھنی ہے کسے اس کو پوچھے جدی ماں ٹر گئی حضرت صاحب ایک دن چند دن گزرے میرے کو ایک بزرگ بابا جی بیٹھے تھے میں پوچھے بابا جی زندگی کی میں گزری کہنے لگے آسی صاحب اپنی تے غربت چی گزر گئی دکھاں چی گزر گئی پرتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گیا تے رب نے کوٹھیاں بھی دے دی تھیاں کاراں بھی دے دی تھیاں تے دکھ سارے ہی پھول گئے اللہ دا بڑا ہی فضل ہو گیا میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی فضل ہو گیا تے میں ویکھیا تے بابا جی دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے آج ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا عید دے دن آ جان تے لوگ خوشیاں منا دے ہوندے نے تے جنہ دے ماں پہ ٹر گئے نا قبرستان ماں پہ آندی ہے قبران تے بہ کے روندے ہوندے خوشیاں آ جان تے یاد پھر بھی ماں پہ ہوندے تے اللہ دکھ دے وے اللہ نہ کرے تے پھر بھی یاد ماں پہ ہی ہوندے ٹر جانتے نہ دی قدر بڑی آدھی ہے جنہ دے زندہ نے نہ دی قدر کر لو سویرے اٹھ کے نہ دے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو شام نے جدو کام تو آؤ تے ماں دے قدمہ تے بوسا تے باپ دے ہاتھاں تے بوسا دیا کرو انہاں نے جھڑکا نہ ماریا کرو تے انہاں دے سامنے اچھا نہ بولیا کرو انہاں دا کلیجہ پھٹ جاندہ جدو خدا دی انہاں نے وقت دیا کرو عشق رسول دا سبق سکھنا تے خضر تے خواجہ ویسے کرنی کلو سکھو روز آ کے ماں دے قدم شام نے دبا دینے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی ویکھاں ماں نے روز کہنا بے پترہ نہ جاویں میری کلی اولاد ہے تو ٹر گیا میں مر گئی میں نے کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جانا ایک دن خواجہ ویسے کرنی اونٹ جار کے گھر آئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کی دیا ماں جو مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی دی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی دی اماں اجازت دے دے نبی ویکھاں آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا پتر تے نا فرمان بھی ہوں تے ماما نو سونے لگ دے تے جے ہو بھئی فرما بردار ماں نے قدمہ تو پڑھ کے سینے لگا کے آکھیا رو نا تے جا نبی بیخیا اٹھ کے دوڑ پہ ماں نبی نہیں کہنے لگی بھی 2 گھڑیاں ٹھہری
میں سنیا 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 ہوندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینیاں جے نبی مل پہ تے وے خامی تے نہ ملے تے اڈیکی نہ وے ویسا دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دیا ماڑی والے ہو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے اس عاشق نے جدو ماں نے اجازت دیتی نا تے گھڑا بھر کے تے سرانے ماں دے رکھیا ٹھنڈے پانی دا کھانا بنا کے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹرن لگے تے ماں دے قدم دا بارے تے اتھرو ماں دے قدمہ تے لکھ دن تے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاؤ ادھر خواجہ ویسے کرنی یمن چٹرن لگے ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیے سرکار حجرے جو باہر نکل گئے حجرے جو دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرما دینے عائشہ میں ذرا باہر چلیاں تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جان نہ دیویں وہ میں نو ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھن آئے اما عائشہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لے گئے نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے نوجوانوں دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دلی باز پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے ویکھ نر روندے کہندے نہیں ربا میرے ہوا وچ کبھی ایسا اثر ہوئے سن مدنی ماہی دعا میرے بلوی گزر ہوئے خواجہ ویسے کرنی جڑے والے مدینہ طیبہ دے قریب آئے آکے دیواراں چم دینے نکے نکے بچے نو سینے لگا کے فرما دینے تو آڑی عظمت دوباری جاواں اونا ہوا ماں سا لیندے ہوں جتھے رب دا ماہی پیا سا لیندہ آئے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نول دروازہ کھڑکایا ہوئے اما عائشہ فرما دیا کون ہے رو کے عرض کی تھی اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا آیا اما عائشہ فرما دیا میں کتوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم انہوں بار بھیجے جے میں دیکھنے آیا ہوئی اما عائشہ فرما دیا بے اونا والے آ دے سرکار تے گھر کوئی نہیں خواجہ بیس دھڑا موڑ کے روپے عرض کی تھی یا اللہ ساری زندگی اڈیکاں کردہ رہے ہیں جاما گا ماہی بیخ کے آما گا آج حاضری کیوں نہیں قبول ہوئی خواجہ بیسے کرنی روئی جاؤں رہے نوجوانوں اما عائشہ فرما دیا بے رونا مسجد نبی چی بے جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے خواجہ بیسے کرنی عرض کی تھی اما جی اڈیکاں کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہیں عرض کر دنے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاواں جتھے میرا ماہی باسد آئے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ایک بکھریاں بالا بالا آیا او دے بالا میں چدوڑے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چمد آئے نبی دے بیڑے دیاں دیواراں چمد آئے فرما دیاں دی حالت ہے کہ میں بھی رون لگے پئی فرما دیاں روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہ رو کے کہن لگا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملنے آیا سٹر چلے آ نہ کچھ نہیں مگدو کوئی عرض کر چلے آ جد قیامت دی اڑایا بے اپنے آج کا دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں خواجہ ویسے کر لیں ادھر خواجہ ویسے کرنی روندے بار تشریف لگے ادھر اما عائشہ فرما دیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگے انج حجرت نبی پاک بے کے فرما دینے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں عرض کر دیا سونے تیرا کوئی ویس آیا سی سرکار فرما دینے عائشہ اکھی میں دا سی عرض کر دیا سونے ہوتے پیرا میں چھالے تھے اونٹ دی کھل دا پھٹے لباس تے بالا میں دھوڑ سونے لگ دا کدھر دھور آیا سی کوئی درویش سی سونے
میرے نبی دیا اکھا چتھرو تے رو کے فرمایا واہ اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے. نبی کریم بار تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ. ماڑی کھوکھنا والیو صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو چبار نکل گئے. اجے شام نہ پئی تے گھر بھی پہنچ گئے. نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے ماں کہہ دی اویس آگئے ہیں. دکھ نال بولے ہی نہ گیا. ماں کہنے لگی بے نبی بے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی دی اماں لگ دے رون دی ہی مر جانا ہے. اماں کہنے لگی بے ہویا کیا عرض کی دی اماں نبی تے گھر نہیں ملے. ماں کہنے دی بے تھوڑی دیری اڈیک لیندوں عرض کی دی اماں اڈیک آ نہیں کدھر ماں دبے عدد نہ ہو جاؤں. اماں نے قدمہ تو پڑھ کے سینے نال لایا کہ ماں کہنے لگی بے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دی ہے. ماں کہنے لگی بے عباس ماں دی خدمت ہی کری جاؤ تے تینوں ماں دیا دعاواں نے سارا جگ نبی دیا گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے. جگ تے رب بے شک بے شک زندہ باد زندہ باد زندہ باد. اچھا بولو سارے اچھا بولو. آمین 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 بیٹا. تو جوانوں خواجہ ویسے کرنی دی ماں نے آکھے جاوے پترہ جگ تے رب جدیاں گلاں کرتا ہے نبی تیریاں گلاں کرے گا. شکیل خان قادری صاحب سائیں سردار نے آکھے سی کوئی کول رہ کے جادوگرے آکھے. ابو لہب میرے نبی دا ہمسایہ سے سکا چاچا نبی دا او دیتے میرے نبی دے مکان دی دیوار بھی ایک کے پر نبی نو کہندہ ماذا اللہ جادوگر ہے. سائیں سردار کہندہ کوئی کول رہ کے جادوگر ہے آکھے تے کوئی آ دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. تے بابا بلے شاہ نے جنج بیان فرمایا فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راب خدا نا قراب خدا اے جتھے چاہوے جکا دے عاشق دسر نائے کعبہ تے نا کربلا بے خدا. حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دے بارے کے دن نبی پاک نے اپنا جبہ اتاریا. حضرت عمر فاروق تے مولا علی نو فرمایا کہ آ میرا جبہ رکھ لو جنوں میرا اویس ملے انہوں میرا جبہ دے کے کہنا کہ حضور فرما دینے میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے. تسی سمجھے نہیں جنہوں نبی آکھے میری امت دی بخشش دی دعا کر دے. حضور نے فرمایا کہ قبیلہ ربیہ تے مزر دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت دے نال بخشے جاون گے. ایک بکری دے وال نہیں گنے جاندے تے جڑے قبیلے دیاں بکریاں نہ گنیاں جان. حضور نے فرمایا اس قبیلے دیاں بکریاں دے والاں جننے گناہگار قیامت نو میرے اویس دی شفاعت نہ بخشے جاون گے. پوچھا گیا مقام کی میں ملے؟ حضور نے فرمایا مقام ماں دی خدمت دی وجہ تو ملے ہے. جبہ اتاریا اس جبے دی پتہ کی شان میرے نبی دی. حضرت شاہ غوث علی پانی پتی کلندر رحمت اللہ علیہ
آپ ارشاد فرماتے ہیں میں ایک بار یمن گیا تو مینوں خبر ملی تھے وہ جبہ جڑا حضور نے حضرت خواجہ ویسے کرنی نو بھیجا سی، خیال ہے میں زیارت کر کے آؤں۔ فرماتے ہیں جدو زیارت کی تھی تو شیطان نے دل چ وسوسہ ڈالیا کہ پتہ نہیں یہ جبہ حضور دا ہے یا نہیں۔ آپ فرماتے ہیں کہ میں نا حضور دا جبہ مبارک پہن کے نا تے جھوم رہا تے بختاں تے ناز کر رہا میں نبی پاک دا جبہ پہنے تے خیال آیا پتہ نہیں جبہ حضور دا کہ نہیں۔ فرماتے ہیں اچانک میری اس طرح کر کے زمین وال نظر پئی تے میں ویکھیا کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں، کیونکہ میرے نبی دا تے سایہ کوئی نہیں نا۔ آپ فرماتے ہیں کہ سایہ حضور دے جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں، پک ہو گیا کہ جبہ نبی پاک دا او جبہ میرے آقا نے حضرت عمر فاروق تے حضرت مولا علی نو دیکھ کے فرمایا جنوں میرا اویس ملے مقدرہ تے ناز کریا کرو کہ سرکار نے اپنے غلامی چ قبول کیتا۔ اور یار سانو پتہ لگے نا کہ محفل ہو رہی ہے تو اتھے دعا ہونی فلانے پیر صاحب دی تے اسی جا کے کہنے پرچی لے کے میری امی لی دعا کریو، میرے ابو لی دعا کریو، میرے بچے لی، میری بیوی واسطے، میرے کاروبار لی، میرے لی دعا کریو۔ سانو پتہ لگے فلانے بندے دی دعا قبول ہوندی ہے تے اسی اپنے لی تے اپنے لی دعا کرانے ہیں۔ میرے نبی نو پتہ سی دیاں دعاواں رب قبول کردہ مستجاب الدعوات ہے تے جبہ بھیج کے فرمایا میری امت دی بخشش دی دعا کر دے، میرا جبہ رکھ تے نو پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے، میں لجپالا تیری لجپالی تو صدقے جاواں، میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ یہ بڑا طویل عنوان ہے، منو گھنٹہ لگ جانا ہے واقعہ سنا دے، مگر میں توڑا وقت زیادہ دیر سما خراشی نہیں کرنی، میں بھی اگے جانا ہے۔ حضرت عمر فاروق ایک بار جدو حج کرن مکے آئے نا تے آپ نے پوچھا کہ یمنیاں دا قافلہ آوے تے منو ملایا جی، یمنی آئے تے آپ یمنیاں دے قافلے چاپ گئے۔ آپ نے فرمایا حاجیو تو آڑے کوئی اویس ہے؟ اویس ہے؟ سارے ایک دوسرے والے ویکھن لگ پہ، انہاں کہا حضور ساڑھے چی نہیں تے پورے یمن چ بھی اویس نام دا بندہ کو سنیا ہی نہیں۔ آپ نے فرمایا ہے تے صحیح۔ ایک بندہ اٹھ کے کہنے لگا حضور کیویں دا ہے؟ حضرت عمر فاروق فرماتے نے سنیا اونٹ دی کھل دا لباس پہن دا، سرکار ایسا نہیں بیکھیا۔ حضور کوئی شہزادہ ہے کسی قبیلے دا سردار ہے کہ تسی عمر فاروق ہو کے دے بارے پوچھ رہے ہو؟ آپ نے فرمایا نہیں نہیں، سونے بچے انہوں چھوٹے چھوٹے پتھر مار دینے دیوانہ سمجھ کے، وہ کہندہ بچے وہ پتھر ذرا چھوٹے ماریا کرو۔ بچے کہندے نے ڈر گئے ہیں؟ فرماتے نے ڈرتا نہیں، تسی پتھر بڑا مار دیو خون نکل دا، خون بہ جاتے وضو ٹوٹ جاندہ ہے، پتھر چھوٹا ماریا کرو تو آڑی ریج پوری ہو جائے، میرا وضو بچ جائے، میں راتی رب نہ گلہ کرنی ہو دی گانے ہیں۔ یمنی کہہ لگے حضور انجدہ بندہ اسا نہیں بیکھا کوئی اور نشانی۔ آپ نے فرمایا کہ او دے دائیں ہاتھ دے اتے ایک سفید رنگ دا پرس دا نشان ہے۔ حضور اسی نے جان دے، آپ نے ارشاد فرما کے سنیا لوگ انہوں جان دے ہی نہیں، انہاں کہ سرکار اسی واقعی نہیں جان دے۔ آپ نے فرمایا آئی تے یار نہیں دی نشانی دسی سی کہ دنیا دیاں گلیاں چ انہوں جان دا کوئی نہیں تے آسمان دیاں گلیاں چ فرشتے گلیں ہی ہو دیاں کر دے نے۔ اچانک ایک حاجی اٹھ کے کھلو گیا حضور تسی کدھر او دی غلط نہیں کر رہے؟ فرما کی دی عرض کی دی حضور میرے چاچے دا بیٹا ہے پر انہوں دی گلی چ کوئی نہیں جان دا تے ایتھے 22 لکھ مربع میل دا کلہ وارث عمر فاروق دے بارے پوچھے او تے اتنی اوقات دا مالک ہی نہیں ظاہری طور تے۔ حضرت عمر فاروق رو پہ تے رو کے فرمان لگے آئی تے یار نے دسے آئے، آئی تے میرے واہی دسے۔ عرض کی تھی حضور تسی او دیاں گلاں کر دے جنہوں دے محلے چ کوئی نہیں جان دا؟ آپ رو کے فرماما لگے انہوں کو جان دا یا نہیں جان دا پر ویخ رب بھی او دیاں گلاں کر دے تے رب دا ماہی بھی او دیاں گلاں کر دے۔ سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آپ نے فرمایا حاجیوں کتھے ملے گا؟ عرض کی تھی حضور جو ملے گا کدھر جنگل جو ملے گا، وہ تے شہر چ آندہ ہی نہیں۔ جب حج مکمل کیتا تے مولا علی نے حضرت عمر فاروق فرمان لگے چل نبی پاک دا حکم پورا کر کے آئیے، انہوں جبہ دے کے آئیے۔ آل علم حضرات تشریف فرمانے میں انہاں دا خادم ہوندی اسی اتنا کرنا۔ ایک میں روایت پڑھی زیادہ نہیں، ایک روایت میں پڑھیا کہ حضرت بلال حبشی نے آکھیا میں بھی جانا ہے۔
حضرت عمر فاروق نے فرمایا تینوں تے حضور نے فرمائے نہیں. حضرت بلال فرماتے نے جی جان والوں نہیں فرمایا تو حضور نے مینوں روکیا بھی تے نہیں. حضرت عمر فاروق فرمان لگے بلال تو کیوں جانا چاہنا ہے؟ حضرت بلال فرماتے نے تہمت میرے بھی بڑے عشق دیے پر میرا جی کردہ میں انہوں ویکھ کے آواں جی دے عشق دیاں تہمت کملی والا پا کے گیا ہے. میں انہوں ویکھ کے آواں. آگے نبی پاک دے تینوں صحابہ یمن دے اندر شہر چو نہ ملے آتے جنگل چ چلے گئے. حضرت عمر فاروق فرماتے نے میں ادھر جانا مولا علی تسی ادھر جاؤ تے بلال تسی ادھر جاؤ. جنوں اویس ملے آواز دے کے دوسرے نو بلا لوے. ہن نوجوانوں تینوں صحابہ اویس نو پہ ڈھونڈ دے با تیرے مقدرہ تو جامع قربان آپ صحابی نہیں پر صحابی انہوں پہ ڈھونڈ دینے. اچانک حضرت بلال حبشی فرماتے نے میں ویکھیا کہ جنگل دے کنارے تے ایک نہر تے نہر دے کنارے تے ایک اونٹ دی کھالدر لباس ایک درویش بیٹھ کے وضو کیا کرے. حضرت بلال دے قریب جا کے فرماتے نے تو کدھرے اویس تے نہیں. انہیں انج کر کے نگاہ اٹھائی تے حضرت بلال دے چہرے وال ویکھ کے کہندا اللہ انہیں دی ضرب لگائی تے حضرت بلال غش کھا کے زمین تے ڈگ پے. تھوڑی دیر دے بعد حضرت عمر فاروق تے مولا علی آئے. حضرت مولا علی نے دم کیتا تے حضرت بلال اٹھے. آپ نے فرمایا میں ہونے تھے اویس بیٹھا دیکھے. نہر دے کنارے تینوں صحابہ ٹرے تے ویکھیا او سامنے ایک درویش جا رہی. حضرت عمر فاروق فرماندے نے رک گئے. قریب آ کے فرماندے نے تیرا نام کی ہے؟ انہیں حضرت عمر فاروق دی جلالت فرماتے تیرا نام کی ہے؟ فرماندے نے عبداللہ اللہ دا بندہ. حضرت عمر فاروق فرماندے نے اللہ دے بندے سارے ہی نے میں نے او نا دس جڑا ماں نے رکھا ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. آکھیا ماں نے تے نا اویس رکھے ہے. فرمایا او تو ہیں او جدیاں عرشاں فرشاں تے دھمان ہیں اتھے بیٹھ جا. بیٹھ گئے. حضرت عمر فاروق نے فرمایا میں عمر فاروق ہاں 22 لکھ مربع میل دا کلہ وارث امیر المومنین میں صحابی رسول آ نبی پاک دے چھوٹے بھائی حضرت مولا علی المرتضی صحابی رسول نے تے آؤ بلال جدے عشق دیاں دمان ہیں. حضرت ویسے کرنی رو کے تے ہاتھ جوڑ کے عرض کیتی میرے بھلے بھاگ کے خدا دے محبوب میرے کو لائے نے. مگر آج جملہ سن کے تڑپ جاؤ گے میری تقریر تے پھر کدے صحیح مگر آج جملہ سن لو. حضرت ویسے کرنی حضرت عمر فاروق نرد کر دینے حضور جیڑی گل کرنی ذرا جلدی جلدی کرو قیامت نیڑے آگئی میں تیاری کرنی. تیرے عشق تو صدقے جیڑی گل کرنی حضور جلدی کرو قیامت نیڑے آگئی تے میں تیاری کرنی. سانو کدے خیال نہیں نہ آیا تیاری کرن دا پر دا عشق ویکھتے ہو دی تیاری پہ اکھا میں تیاری کرنی ہے حضور جلدی کرو. حضرت عمر فاروق نے اس طرح کر کے نا اپنی جیب جو ہاتھ ڈالے تے تھوڑے جو درم دینار نکال کے نا تے تلی تے راکے فرما دینے تیرے کپڑے خرید لیں تیری حالت بڑی عجیب ہے تے اے پیسے رکھ لوڑ ہوئے گی. حضرت خواجہ ویسے کرنی نے پیسے واپس کر کے نا تلی تے حضرت عمر فاروق دی تے اپنی جیب جو ایک درم نکالیا تے درم تلی تے راکے فرما دینے جے گارنٹی دیو کہ آ درم خرچن تک میں زندہ رہنا ہے تے میں ہور لے لینا. حضرت عمر نے فرمایا گارنٹی کو نہیں. عرض کیتی حضور اے دی گارنٹی نہیں تے ہور لے کے کی کرنا ہے. واہ ویس تیرے عشق تو صدقے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرما دینے تیرے عشق دیا تے دھما نبی پاک کو سنیا پر اے دس تو نبی پاک نو ویکھن کیوں نہیں آیا؟ آکھے جی میری ماں وڈیری سی تے نبی نہیں سی تے میرے بعد سہارا کوئی نہیں. حضرت عمر فرما لگے تیری بہتی ماں سی ساڑیاں ماما کوئی نہیں سن. اسی تے پوری کل کائنات ہی مکے چھڑ کے یار پیچھے مدینے آگے تو بھی آ جاندہ. عشق دی رگ پھڑ گئی حضرت خواجہ ویس دی. اگو بول کے کہہ لگے بڑا ناز ہے نا تو انہوں نبی نو ویکھن دا. فرمایا کیوں نہ ناز ہوئے نبی پاک نو ویکھے ہے صحابی رسولہ. فرما دینے جی میں نہیں ویکھے حضور تے ذرا میں نو دسیا جی حضور علیہ السلام کیویں دے سن. حضرت عمر فرماندے نے پوچھنا کی چاہنا ہے. حضرت ویسے کرنی کہندے نے حضور ذرا مینوں دسیا جے نبی پاک دیاں آ جڑیاں بھاواں سن اے جڑے پروٹے مبارک بھاواں مبارک حضور دے ابرو مبارک اے آپس وچ ملے سن یا ایتھے جگہ خالی سی یا ایتھے وال سن؟ حضرت عمر نے مولا علی وال تے مولا علی نے حضرت بلال وال ویکھیا. تینوں صحابی سوچی پہ گئے آکھے ویکھ دے تے روز ساں پر کدے غور نہیں کیتا. حضرت تو ویسے کرنی فرمان لگے اجازت دے وہ تو میں دس دے وہاں.
یہ انہیں بولنا جی ماں نے درود دیاں لوریاں تے پالیا. میں پہلے عرض کر بیٹھا صاحب سٹیج والے نام بولے ایڈے گل دے پکے نکلے بولے ہی نہیں. صدقے جاواں چلو ادھار کر لینے آج تھوڑے نبی. آپ نے فرمایا نبی پاک دے ابرو مبارک آپس جو ملے سن تھے گہرے بال سن. اچھا حضرت خواجہ ویسے کرنے فرما دے رہے حضور تو ساتھ روز حضور نے ویکھ دے سو دسیا جی اے نبی پاک دیاں انگلیاں دے جوڑ مبارک ہے سن. تینوں صحابہ پھر ایک دوسرے وال ویکھن لگ پہ کی دسیے فرمایا کدی غور نہیں کیتا. ایدی وجہ کسی ایک صحابی نو کسی پوچھا حضور کیویں دے سن. آپ نے فرمایا اونجے حضور تو پیارا میں نو کوئی نہیں پر جی اے پوچھے کیویں دے سن تے میں نہیں دس سکدا. پوچھا حضور نالو پیارا بھی کوئی نہیں تے دس بھی نہیں سکدے وجہ. فرمایا ادب ہی نہ کری دسی کدے نگاہ اٹھا کے ویکھے نہیں سی کدے اٹھا کے نگاہ ویکھے نہیں راج کے یار نو. حضرت خواجہ ویسے کرنی فرمان لگے میں دس دے ماں حضرت عمر نے فرما بولو. آپ فرمان لگے حضور دے جوڑ مبارک دے ہے سن مگر انگلیاں نازک ہی اتنی سن جوڑ نظر ہی نہیں سن آنے اتنی نزاکت سی. اچھا گرامی قدر حضرات ہونے گلہ ہو رہی ہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے پھڑ کے سینے نہ لایا. آپ فرمان لگے بس تیرا عشق واقعی قبول ہے. فرما تو ایتھے بے کے وے دسنا نبی دے جوڑ کیویں دے نبی دی ابرو کیویں دے اوتھے بے کے نبی پہ دس دے نہیں کہ تیرے ہاتھ دے اوتے درم دے برابر نشان ہے. فرما تو نبی دیاں نشانیاں پہ دسنا ہے نبی تیریاں نشانیاں پہ دس دے. پتہ لگیا اج تے تو نبی نو نہیں ویکھیا پر نبی تیرے کول بسدا رہیا ہے تو نبی کول بسدا رہیا. آسی عشق رسول جبہ دے کے فرما لے نبی پاک فرما دنے میرے جبہ پہن کے میری امت دی بخشے دی دعا کر دے. چم کے اکھیاں نہ لایا خوشبو سنگی نبی پاک دی تے نالے رو پہ تے نالے جبہ پکڑ کے پہاڑ وال دوڑ پہ تے اشارہ کر کے کہندے میرے پیچھے کوئی نہ آوے. پہاڑ دی غارے چ جا کے جبہ مبارک سامنے رکھے آؤ سجدے چ رو کے عرض کی تھی اللہ تیرے ماہی نے اپنا جبہ بھیجے آئی. کملی والے فرمایا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کر دے. عرض کی تھی یا اللہ میں انی دیر جبہ نہیں پانا جنی دیر اج میرے یار دی امت دی بخشش نہ کر دے. میں عرض کی تھی یا اللہ ساری زندگی دیا راتاں رو کے گزاریاں نے ساری زندگی دیا راتاں جاگ کے گزاریاں نے. عرض کی تھی یا اللہ جر لاج رہ جائے مینو قیامت دن میرے نبی دے سامنے شرمندہ نہ کری. عرض کی تھی یا اللہ میرے نبی دی امت نو معافی دے دے. اللہ نے دل انور دے اندر الہام کیتا فرمایا رونا کیا ایک حصہ امت معاف کر دی تھی. عرض کی تھی یا اللہ اور زیادہ کر دیں. اللہ نے فرمایا 2 حصے امت معاف کر دی تھی. عرض کی تھی ربا اور زیادہ کر دیں. اللہ نے فرمایا 3 حصے امت معاف کر دی تھی. عرض کی تھی ربا اور کر دیں. اللہ نے فرمایا ربیہ دے مزر دیاں بکریاں دے بالاں جنہیں گناہگار تیری شفاعت نہ جنت جان گئی. عرض کی تھی یا اللہ اور زیادہ کر دیں. ادھر حضرت عمر فاروق فرماندے نے خیال آیا کہ دے نبی دے جبے دی خوشی چ حضرت عبیس دی روح نہ نکل گئی ہوے. آ کے غاری تے ہلا کے کہن لگے عبیس زندہ ہے. حضرت خواجہ عبیس نے سر اٹھایا تے عرض کر دے نے لج پالا جلدی آ گئے ہو کہ 2 گھڑیاں ہور نہ آوندے اج ساری امت بخشوا لینی. 2 گھڑیاں ہور نہ آوندے یہ 2 گھڑیاں ہور نہ آمدے تے امت ساری بخشب لینی سی. او مستجاب الدعوات او میرے نبی دا عاشق 5 جگہ کائنات دے اندر دنیا دے اندر مشہور نے جنہ دے بارے خیال ہے کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے. کنیاں جگہ 5 ساڑھے پاکستان دے سندھ صوبے دے اندر بھی ایک قبر دے بارے مشہور ہے کہ وہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر ہے. مگر علماء نے فرمایا کہ غلط ہے. پوری دنیا دے اندر کسی نے خبر ہی نہیں کہ حضرت خواجہ ویسے کرنی دی قبر کتھے. ایک دن آپ جنگل چے گزرے تھے ایک لشکر گزرے. آپ نے پوچھا لشکر کی دے. پتہ چلیا کہ مولا علی دا لشکر جنگ صفین تے جا رہے.
حضرت خواجہ ویسے کرنی اسے لشکر چ مل گئے. اکثر علماء دی رائے ایوے کہ جنگ صفین دے اندر حضرت خواجہ ویسے کرنی مولا علی دے لشکر دے وچ شامل سن تے شہید ہو گئے. قبر کتھے ادھا نہیں پتا. کیوں نہیں پتا؟ ادھی صوفیاء نے وجہ یہ لکھی کہ جی میں اللہ نے انہوں زندگی چھپا کے رکھیا سی سب تو او دی قبر بھی چھپا کے رکھی ہے. اور میں تو انہوں لطف دی آخری گل سناواں دنیا چ بھی چھپ کے رہا قبر بھی چھپی ہے تو قیامت نے انج چھپیا ہونا ہے کہ حضور نے فرمایا قیامت والے دن تقریباً 70,000 فرشتہ اویس دی شکل چ پیدا کیتا جاوے گا. پتہ ہی نہیں لگنا اویس کیڑے ویلے پل سے رات گزر گیا ہے. یہ او ویسے کرنی دنیا چ بھی چھپے قبر چ بھی چھپی تو قیامت بھی انہوں چھپا کے رکھیا جاوے گا. گرامی قدر حضرات یہ انہوں دا فنا فی الرسول دا مقام سی. اللہ تبارک و تعالی منو تو انہوں اس عشق رسول جو حصے نصیب فرمائے. بانی